نہیں لاؤندا، آ کے فون کڈھ کے کہندا، "آہ لو جی، آہ گانے تے مجرا کر دیو۔" دسو، اوہ برکتاں ای اڈ گئیاں مجریاں دے وچوں۔ اتوں میرے نال دا شاگرد آ، ہیں، ایہہ پتا نہیں ایہہ ایتھے ستا ای رہندا، ایہنوں ہر ویلے جگاؤنا پیندا۔ اتوں بھائی، جس دن دے فیصل آباد آئے آں، ایتھے ہر بندہ جگت کردا۔ کل کلام آباد اک بابا ڈگ پیا۔ میں کہیا، "بابا جی، اٹھ کھلوو، کسے نے نہیں ویکھیا۔" اگوں دھوتی چک کے کہندا، "توں ویکھ لے۔" بس، آہو تیرے ورگے۔ او پیارے خاں! جی دلارے خاں، السلام علیکم جناب۔ آ تیرے سب توں پہلے السلام علیکم، اس توں بعد جشن آزادی بہت بہت مبارک ہووے تے دعا کرو کہ ملک پاکستان نوں اللہ دن دگنی تے رات چگنی ترقی عطا فرمائے۔ سیانے کہندے کوئی وی کم شروع کرن توں پہلے اللہ تے اوہدے رسول دا نام لینا چاہیدا تاکہ کم توڑ چڑھے۔ سیانے کہندے سنیے گل تے گل پلے پیندی، جیکر گل ولے دھیان ہووے، اس بندے دی گل نوں بنھ پلے جس بندے دا دین ایمان ہووے تے بے اثرے نوں گل نہیں اثر کردی۔ بھاویں کھلیا کول قرآن ہووے تے کر فریاد مدینے والے اگے، پاکستان دی اچی شان ہووے۔ منروا تھیٹر فیصل آباد دی انتظامیہ نوں سارے جشن آزادی مبارک۔ جی دلارے خان صاحب۔ ارے پیارے خاں، کڈا چنگا، کڈیاں چنگیاں گلاں کرن ڈیا۔ ہاں، تیری نے میں اپنے پنج ست نال، ساڈی وی سنی جائی۔ دلارا ببر شیر ہے، پیارا ہے وی۔ توں اپنا بے فارم دی کاپی لے کے کل اتوں دی ایہہ نوں آؤنا ساڈے۔ میں گھر نہیں آیا، میں راتی ہو آیا جی۔ اے مینوں کیوں نہیں دسیا؟ کوئی نہیں، میری اجے پہلی ڈیوٹی ہے نا۔ لਓ جی، ایہہ ثابت ہو گیا ہے، اج ڈرامہ ویکھن نہیں آئے، سدھا کراؤنا ہے۔ اچھا۔ ایہناں نال ای رونقاں نیں۔ ہاں، اللہ پاک، سن کے کتے کتے کتا کھادا وا، کتے کتے بولنا۔ اچھا، دلارے خان صاحب، ایہہ دسو، ایہہ کوٹھے دا ماحول کی بنایا تسی؟ بھائی، کوٹھے دا ماحول میں نہیں بنایا۔ کیوں جی؟ اک تے تنخواہاں ای پٹھیاں ہو گئیاں۔ کداں؟ دور آ گیا ڈیجیٹل۔ ہاں، ایہہ تے گل ٹھیک۔ ہیں؟ ہن اوہ کوٹھے، اوہ کوٹھے نہیں رہے۔ ہائے، پہلے کوٹھے ہوندے سی، باجے طبلے پئے ہونے، بہہ کے استاداں نے اٹھنا، ریاض پانی کرنا، کیا بات۔ میڈماں نے آؤنا، ریہرسل کرنی، ہائے ہائے۔ تے ناچ وی لاؤنے، ہاں۔ پکھیاں چ کاپیاں وجنیاں۔ بالکل۔ ہن دور واقعی صحیح ہے، ڈیجیٹل آ گیا، موبائل دا دور ہے۔ تماش بین آؤندا ہے، موبائل توں گانا کڈھ کے پن لا کے گانا سن کے تے گھر چل جاندا۔ آہو۔ ساڈے کریلے گوشت مر گئے۔ مر گئے، مر گئے۔ دور اوکھی اتوں جیہڑے تھوڑے بہتے کریلے گوشت ساڈی قسمت چ آیا وا، ہاں جی۔ ایداں دے نہش آ کے مار دیندے آ۔ السلام علیکم جناب اعلیٰ۔ جی۔ میں جی دلارے خان صاحب نوں لبھ رہیا جی بڑی دیر توں۔ آہ دلارے خان او لال پمپ لگا۔ او پت، تیری گل میرے نال ہوئی نہیں فون تے۔ استاد محترم۔ ایہنوں کہندے ادب۔ اوئے ادب نہیں، جتی میری پا آیا۔ ایہہ کی کیتا ہے؟ اوئے ایویں جھوٹ بولدا۔ ہاں۔ میں کہیا جی کیا بات ہے دلارے خان؟ وہ بے وفا تو نہیں۔ کیا کہنے؟ وہ بے وفا تو نہیں، میرا پیار ہی کم ہے۔ واہ، واہ، واہ۔ ایہہ دلارے خان صاحب، ٹی وی تے گایا کرو۔ اوہ کیوں جی؟ آہ بندہ چینل تے بدل لیندا۔ ہاں۔ او میری گل سن، تینوں کوئی ہوائی چپے دیندا؟ واہ۔ یا تیری سیٹ دے تھلے کوئی کل لگا؟ یا جیہڑا تیرے پچھے بیٹھا، اوہ انگل تن کے کہندا کھپ آ؟ نہیں، نہیں، شہزادے نے ایسا نہش آ، ایہنوں کوئی ویاہ تے وی نہیں سددا۔ کیوں؟ اوہ کارڈ تے لکھ کے بھیجدے سکنجر نوں، سارے۔ واہ۔ چلو، وچ وچ مزہ وی لینا، ڈرامہ خراب وی نہ ہووے تے روح وی لاؤنا۔ مہربانی تہاڈی، ریکویسٹ ہے۔ ہاں جی۔ کدی تسی فالتو بندہ دیکھیا؟ نہیں جی۔ آیا بیٹھا۔ ایہہ کدھر آیا جوان؟ میں جی ایہناں دی شاگردی کرن واسطے۔ بیٹا، شاگردی کرن واسطے اک پگ، 5000 روپیہ، مٹھائی دا ڈبہ چاہیدا۔ ہاں جی۔ میں کہیا جی، میں تہاڈے تابعدار، میں تے استاد ہوراں واسطے سوہنا رنگ دا، چٹے رنگ دا سوٹ سوایا۔ ہاں، ہاں، سوہنا چٹا سوٹ۔ ہاں، اک چیز دی کمی رہ گئی۔ کیہڑی؟ بس جی، کلمہ لاہن والا رہ گیا۔ ایہہ کی، ایہہ تہاڈے لئی کفن لئی پھردا ہے؟ اوئے لعنتی کردار۔ مبارکاں، مبارکاں، تہانوں مبارکاں۔ کی گل؟ مبارکاں۔ او کی گل، ماما بن گیا توں؟ کاہدی مبارک دے رہے ہیں؟ کی ہویا؟ اوئے اچھو پہلوان ساڈے کوٹھے تے آ رہیا، تہانوں مبارکاں۔ اچھو پہلوان؟ ہاں جی، ہاں جی۔ او خان صاحب، اچھو پہلوان ساڈے کوٹھے تے آ رہے؟ ہاں جی، ہاں جی۔ پر ایہہ تے بڑے ساڈے بھاگاں والی گل ہے کہ اچھو ایتھے آ رہے ہیں۔ تہانوں پتا کہ اچھو کوئی معمولی بندہ نہیں ہیگا۔ اچھا جی۔ ہاں جی، جی، لمبے لمبے نوٹ۔ آئے ہائے۔ لمبی لمبی گڈی۔ ہاں، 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 واہ واہ۔ تیرے وچ رہ گیا۔ ایہہ کتھے اچھو پہلوان؟ اچھو پہلوان فلانا کوئی معمولی جیہا بندہ نہیں ہیگا۔ اپنیاں بائیاں دے کول نہا دھو لین۔ او نہا دھو لینا، میں قسم چکنی مرے۔ او لیا توں اوہنوں، اچھو نوں لیا۔ اتھرو دا صفائی کردا تے اتھرو آ رہیا، پچھے، پچھے۔ پچھے ہو جی، اتھرو۔ اتھرو پہلوان لگا۔ کاہدا رولا پایا؟ آ گیا۔ السلام علیکم بھائی جان۔ اور اچھو پہلوان شہزادہ۔ کاہدا رولا پایا؟ پہلوان، اچھو پہلوان۔ اچھو بدمعاش۔ شہزادہ۔ میں بدمعاش؟ ہاں۔ میرا پیو بدمعاش۔ تیرا چاچا بدمعاش۔ ہاں۔ تیرا دادا بدمعاش۔ ہاں۔ تیری بھین۔ اوئے، تیری دعاواں۔ اوئے، ایہدی بھین بڈھی ماش۔ ایہدی دادی بگاڑ بدمعاش۔ اوئے چپ کر جاؤ، کسے بدمعاش نہیں دیا۔ تینوں پتہ نہیں، اچھو بدمعاش دا جیہڑے بازار تے لگے، ہر بندہ باہر آ جاندا۔ بھائی۔ ہر سودے چ ہتھ ماری دا۔ پہلوان اے، اور تیرے بڑے چرچے سنے، کہندے بڑے بڑے دنگل ہوئے پہلوان دے۔ پہلوان دے بڑے بڑے دنگل ہوئے جناب۔ پہلوان دے گوجرانوالے پہلوان نال لڑائی ہوئی۔ فیر؟ ایدھروں گوجراں دا پہلوان نکلیا۔ اچھا۔ ایدھروں اچھو پہلوان نکلیا۔ آیا، آیا۔ پچھوں اچھو خان صاحب دی بھین نکل گئی۔ اچھو خان صاحب نوں جھال کے پتہ لگا، اوہ تینوں کڈھ دینا۔ اوہ فیر اچھو دی بھین ایہنے ای کڈھی ہونی۔ ڈبل نہ ہوئے نا۔ آ جا۔ آپ منڈا چنگا، کھاندا وی آپ آ، چگاندا وی آپ آ۔ اے، میں کہیا، نالے سارے بندے تاڑیاں مارن۔ ہاں جی، ہاں جی۔ جیہڑا اپنی ماں نال پیار کردا، کلیپ کرے بس۔ ہر جیہڑا اپنی بھین دے نال کردا، اوہ وی مارے۔ اے، بڑے گاہک آ تیری ماں دے۔ پہلوان، توں کوٹھے تے آیا، کوئی تھبلٹو لے آیا؟ پیسے بڑے، پیسے، پیسے، زبان کر۔ ہاں۔ میں تھک کر ہی گیا وا۔ ہاں۔ ایہہ قسم والی۔ اچھو پہلوان کوئی معمولی بندہ نہیں ہیگا۔ پہلے۔ ہاں جی۔ واہ۔ اچھو پہلوان دی جھنگ بازار وچ لڑائی ہوئی۔ اچھا، جے پہلوان پچھے تیرا ویاہ ہویا تے کیوں دس رہیا؟ ہاں۔ آہ دیکھ، جیہنوں پتہ تیرے اٹھ تے بہندا۔ اب چکی جانی ہے۔ اوئے اللہ کرے تیرا جنازہ چوری ہو جائے۔ لوکی پڑھن توں بیٹھے رہن، ہولی کم دیا۔ اے، پہلوان لیا بندہ تے ہور دے کنا بیٹھو۔ ہلو جی، بوتل لے کے آؤ۔ ہاں، جا بوتل لیا۔ اچھا، پہلوان کو ایہہ دس۔ تیری ماں دے بچیو۔ اوئے۔ چودھری دے لاگے بہنا، چودھری دے لاگے کتا نہیں بہندا۔ اوئے، ایہدا پیو ایسے لئی ایہدے نال نہیں بہندا۔ اوئے، نہیں، اچھو پہلوان۔ امی کہندی، دو ٹھنڈا کر دے، ایہنے اوہدی بنین چ برف پا دتی۔ ہاں، ایہدی امی پچھوں دا نقشہ فوٹو کھچ کے نا تے کہندی، "آہ دیکھو میرے دل چ سوراخ۔" او بوتل لے کے ہولی۔ جاؤ جی، بوتل لے کے۔ ایہہ پہلوان اے، ایہہ کس قسم دا مجرا تھیا؟ مینوں آہندے ایہہ کلاسیکل مجرا سنا۔ آیا، آیا۔ ٹھنڈی ہون ڈئی۔ ہاں جی، ہاں۔ ایہہ میڈم جی، میڈم۔ او یار، او سونیا خان بڑی دیر بعد آئی، سارے بھرا رل کے وجاؤ۔ اوئے، فیصل آبادی۔ ٹھیک اے، اک منٹ، ٹھیک اے۔ رل کے وجاؤ۔ رل کے وجاؤ۔ تیرے گھروں تھکے آ، کنے کو وجا لینا؟ ایہہ تیری بھین نہیں جیہڑی وجان گے۔ ہاں جی۔ او سارے تہانوں کہیا کہ بھائی بلا، بھائی بلا۔ میں ہائے، میں مر گئی، ایڈے سوہنے صوفے تے چنگل ڈُگایا اے۔ او کی ہو گیا میڈم؟ کی ہویا اے؟ اوئے، اچھو پہلوان نے تھبلٹو لے کے تیرا مجرا سنن آیا اے۔ لے، ایہدی شکل توں لگدا ایہدے کول پیسے ہیگے نیں۔ اوئے، شکل نوں چھڈ، توں کم کڈھا، توں کیہڑا لینٹر پواؤنا اوہدے پچھے؟ جیب دے وچ اینے پیسے نیں۔ واقعی؟ ہاں، کڈھا۔ میریاں وی جیباں بھریاں جان گیاں۔ آہ، تیریاں پہلے فل آ، ہور ہو جانیاں نیں۔ ہائے، چودھری صاحب، کی حال اے تہاڈا؟ او جنی ایہدی صحت اے نا، مینوں پہلے جھڑدے ای فارغ کر دے۔ بھین کڈھ لے۔ ماشاءاللہ، تہاڈے ہتھ بڑے چٹے آ۔ ہاں۔ کیمرے سوائی نہیں، ادھر اٹھو ذرا۔ یار میرا چن ورگا، تے توں میرے کن ورگا، کن ورگا۔ وے چودھری، توں سارا ای سوہنا ایں۔ ہائے، توں مینوں کپڑیاں توں بغیر نہیں ویکھیا؟ ہاں، کپڑیاں توں بغیر ویکھے گی۔ ایہہ نہیں، عورت نال زیادتی ہووے، تھانے بیان نہیں پٹھا لکھاؤندے۔ دوویں میریاں لتاں بڑیاں، دوویں بڑیاں باہواں بڑیاں۔ اچھا، جندا زیادتی ہوندی اے نا، ہاں۔ اوہ انج دا ہوندا۔ او کیک نوں پچھ لو۔ ایہہ میڈم، ایہہ ہیگا چودھری، ایہہ تہاڈا آیا مجرا سنن۔ وے چودھری، صحیح صحیح دس دے، کسے دی مجھ تے نہیں ویچ کے آیا؟ 40 والا سوٹ پایا، توں کٹ کے ویچدی اے۔ چودھری۔ میں کدی پیار نہیں کیتا، میں ماریاں پیار محبت دیاں۔ تینوں اسی دسدے آں پیار ہوندا کی آ۔ اچھا۔ ہتھاں چ ہتھ پا ذرا۔ سالے، جنی گرمی پے رہی، پوان والی شے پوا۔ یعنی کہ ذہن چ ذہن پوا۔ ہتھ کہہ، میری جان۔ میری جان۔ میری زندگی۔ میری زندگی۔ تے لعنت۔ توں ہتھ چ پا۔ بغیر۔ اچھا، جو جو پانا مینوں دسی جائیں۔ منہ پا لا۔ ہاں۔ چل، کہ میری جان۔ میری جان۔ میری زندگی۔ میری زندگی۔ رانجھا وی اک عاشق سی۔ رانجھا وی اک عاشق سی۔ رانجھے نے ہیر دی خاطر کن پڑوائے۔ رانجھے نے ہیر دی خاطر کن پڑوائے۔ میں تیرا عاشق ہاں۔ میں تیرا عاشق ہاں۔ میں تیری خاطر پڑواواں گا سر۔ غیرت کرن ڈیا چودھری، بندہ پیار ہوندا سی، ہوندا کداں۔ چلو جی اگے ہو۔ ہتھاں تے ہتھ پا، گوڈا لا، تھلے ہو۔ گوڈا چھکا مارنا۔ اگے ہو۔ میڈم اگے ہو۔ سدھے ہوئے، انج۔ بول جان۔ جان۔ ایہہ کیہڑا تیری امی آ؟ کوئی نہیں۔ ہاں جی، جان۔ میری جان۔ میں تم سے پیار کرتا ہوں۔ میں تم سے پیار کرتا ہوں۔ یہ دنیا مجھے اچھی نہیں لگتی۔ یہ دنیا مجھے اچھی نہیں لگتی۔ میں واپس جانا چاہتا ہوں۔ میری جتی لوا، فیر میں ننگے پیریں آیا سی۔ اندر، اندر واپس ذرا۔ چودھری، ایہہ تینوں وہائے گی میڈم جانا۔ پیسے کڈھ کے وکھا، کنے پیسے؟ پیسے وکھا چودھری، ایہنوں وکھا۔ کڈھ کے رکھ، میں آ رہی ہاں۔ ہاں، پیسے دکھا۔